نبی نے ہرنی دا پیر کھولیا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی میرے آقا فرمایا ٹھہر جاؤ اپنا پیر نبی نے پھندے تے رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلانگا مار دی جا رہی ادھر یہودی آگے آؤ کہنے لگا محمد میرا شکار کیوں چھڑایا فرمایا شام پہلے آ جائے گی کہنے لگا شکار کدے پھندیا جو نکلے واپس نہیں آئے فرمایا نبی نلبادہ کر کے گئی ادھر ہرنی دروازے جب پہنچی بچیاں نے مان جب ہمارے آؤ کہنے لگی میں جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگی اماں دن دن دے بہت ہی آئی ہیں پھر جاؤ دیا گلہ بھی کرنی ہیں کہنے لگی میں نبی نلبادہ کر کے آئی ہوں بچے کہنے لگے اماں سبھی دودھ نہیں پینا اسا نبی وکھنا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی ویچن ایک منکے کجکارے تو میں آیا تو انہوں ذکر مصطفیٰ دے موتی دے ون واسطے تو خالی نہ جایا جے اپنے دامنوں پھیلا کے رکھیا جے میرا کملی والا ایڈا سخی ہے ہوئے تو کوئی آجے تو میرا سونا خالی نہیں جان دے بس تسی اپنے دامن پھیلا کے رکھیا جے میں انشاءاللہ ان تمام عنوانات کوشش کروں گا کہ سارے تے گفتگو انشاءاللہ العزیز اپنے وقت دے بیچ ہو جائے جی پورا ٹچ دے کے دیں گے انشاءاللہ پورا تو ہماری نبوہ کے نبیان کرنا ماشاءاللہ جی ماشاءاللہ قرآن مجید فرقان حمیدی آیات بینات پڑھی ہیں رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایوہ النبی پنجابی در ساتھ جو ترجمہ فرمایا اے غیب دی خبر دینے والے محبوب اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا اسا تہانوں گواہ حاضر و ناظر بنا کے بھیجے مبشرہ فرمایا بشارت خوشخبری دین والا ونذیرہ اور تہانوں ڈر سنانے والا بنا کے بھیجیا وَدَاعِيًا إِلَى اللَّهِ اللہ دی طرف دعوت دینے والا وَسِرَاجٌ مُنِيرًا فرمایا بِإِذْنِهِ وَسِرَاجٌ مُنِيرًا اللہ دے حکم دے نال اللہ وال دعوت دینے والا اور چمکتے چمکانے والا سورج بنا کے بھیجیا ان دو آیات بینات چا اللہ کریم نے اپنے محبوب دیاں بے شمار فضیلتاں تے محبوب دیاں بے شمار عظمتاں نو بیان فرما دیتا ایک لفظ تے گفتگو کریے تو الحمدللہ ساریاں تقریراں ادھے وچ آ جاون ارشاد فرمایا یا ایوہ النبی اے نبی کسے بھی عقیدے کسے بھی زبان دا ترجمہ اٹھا کے دیکھ لو وہ یا ایوہ النبی دا نیچے ترجمے لکھیا ہوئے گا اے نبی یا بھی ایو عربی دا لفظ ہے ایو بھی عربی دا لفظ ہے اور نبی بھی عربی دا لفظ ہے اعلیٰ حضرت فاضل بریل بھی فرماتے ہیں کہ کی وجہ ہے کہ یا دا بھی ترجمہ کیتا ہے ایو دا بھی ترجمہ کیتا ہے نبی لفظ دا ترجمہ کیوں نے کیتا نبی بھی تو عربی دا لفظ ہے نا اس لفظ دا بھی تو کو ترجمہ ہے اعلیٰ حضرت فاضل بریل بھی فرماتے ہیں کہ نبی نبا ان نے جو نکل لیا نبا ان دا معنی خبر نبی انہوں کہندے ہیں جڑا خبر دے اُنبیکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم عیسیٰ علیہ السلام نے فرمایا اُنبیکم میں تو ہنو خبر دینا تو خبر دے اخبار بھی دینا سارا دن جیو چینل والے تے نیوز چینل والے خبر دیتے ہیں تو کیا ہو معاذ اللہ نبی نہیں ہرگز نہیں پھر نبی کیوں کہندے ہیں نبی انہوں کہتے ہیں کہ جڑا او دی خبر دے وے جدی کسے نو خبر نہ ہوئے نبی اللہ دی خبر دے دے نبی جنت دی خبر دے دے نبی دوزخ دی خبر دے دے نبی قبر دے حالات دی خبر دے دے نبی قیامت دے دن دے او دے بعد دی خبران دے دے اللہ بھی غیب جنت بھی غیب دوزخ بھی غیب فرشتے بھی غیب قبر دے حالات غیب قیامت غیب تے قیامت دے بعد دے حالات بھی غیب پتہ لگ گیا نبی انہوں کہتے ہیں جڑا غیب دی خبر دے دے اعلیٰ حضرت نے یا ایوہ النبی کا ترجمہ فرمایا آپ فرماتے ہیں اے غیب دی خبر دینے والے محبوب بعض لوگ کہتے ہیں کہ نبی نو علم غیب نہیں ایک جملہ ہی غلط ہے یا تے نبی نہ کہے یا پھر مان نبی ہوندہ ہی ہو جڑا غیب دی خبر دے بھائی نبی دا تے مانی ہے جڑا غیب دی خبر دے اور
پر بعض ذہن دے اندر سوال ہوتا ہے کہ نبی نو یا کہہ کے نہیں بلانا چاہیے، یا نبی یا رسول اللہ نہیں کہنا چاہیے. اے حرف ندائے اللہ نو تے یا اللہ کہہ سکنے ہیں، نبی نو یا نبی یا رسول اللہ نہیں کہہ سکتے. تو قرآن تے یا نبی اللہ فرما رہی ہے یا ایھا النبی. آؤ ہن میں قرآن پڑھا، اللہ قرآن چ کنو کنو یا کہہ کے پکار دے. پڑھا قرآن کھچیاں والے تسا میں نو کھچ کے لے آندا جی، یقین کرو. تے ہن میں آتے گیا تے تسا سبحان اللہ میرے واسطے جوڑ کے رکھی ہوے گی، رکھی ہے نا، ساری میں نو دے دیو میں نال لے جاواں. ایک کوشش ہور کرو بالا، اب تھوڑا جو زور ہور لگایا جائے. نہیں تو آڑے کو صحیح نہیں بولے آگیا، اے سٹیج والے ہو تو سی شام دا نہیں بولے. ادھر آئے انہوں دسیا جو حضور دا ذکر کے میں کرے دا محبوب سارے دسان جائیے، اپنا بھی تنال دے دا بھی ہاتھ چوکے بولو سبحان اللہ. میں دعا کرنا شاہ جی آمین فرماتے قبول ہی قبول ہے. یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے. ہاتھ چوکے جڑا اس تو اونچا بولے رمضان شریف سے اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ماشاءاللہ بھائی ماشاءاللہ. ہن کام ایتھے رکھیا جی، پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ. مینوں نہیں پتہ شام تو تساں ہن تک کی کیتا، پر میں تے ہن آیا مینوں انج لگے محفل ہن شروع ہوئی ہے. تو سنیے قرآن. اللہ نے رجا فرمایا آدم اسکن انت وزوجک الجنہ. اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دی واری آئی، اللہ نے فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنہ. اللہ دے نبی آدم دی واری آئی، فرمایا آدم حضرت نوح علیہ السلام دی واری آئی، فرمایا نوح احبت بسلام. اللہ نے حضرت آدم نو بھی آکے کے پکارے آؤ، حضرت نوح علیہ السلام نو بھی آکے کے پکارے آؤ. حضرت ابراہیم خلیل اللہ دی واری آئی، فرمایا ابراہیم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. اللہ نے حضرت ابراہیم نبی یا ابراہیم کہہ کے پکارے آؤ. حضرت زکریا دی واری آئی، فرمایا زکریا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ. حضرت زکریا نبی یا زکریا کہہ کے پکارے آؤ. حضرت یحییٰ دی واری آئی، فرمایا یحییٰ خذ الکتاب بقوة وآتیناہ الحکم صبیًّا. حضرت زکریا تے یحییٰ نبی آکے کے پکارے آؤ. حضرت موسیٰ کلیم دی واری آئی، فرمایا وَمِنَ الشَّجَرَةِ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. حضرت موسیٰ نبی یا موسیٰ کے پکارے آؤ. حضرت عیسیٰ دی واری آئی، فرمایا عیسیٰ انی متوفیک ورافعک. حضرت عیسیٰ نبی یا عیسیٰ کے پکارے آؤ. پر قرآن سارا پڑھ کے ویکھ لو، اللہ نے ایک بار بھی یا محمد نہیں آکھے آؤ، ایک باری بھی یا احمد نہیں آکھے آؤ. جدو کملی والے دی واری آئی، اللہ نے فرمایا ایوہ النبی، کدرے فرمایا ایوہ الرسول، کدرے فرمایا ایوہ المزمل، کدرے فرمایا ایوہ المدثر، کدرے فرمایا اللہ نے اپنے یار نے یا نبی یا رسول کہہ کے پکارے آؤ. عرض کی تھی یا اللہ، لوگ کہتے ہیں یا رسول اللہ نہیں کہنا، یا نبی اللہ نہیں کہنا. اللہ نے فرمایا میرے واسطے دور تے نیڑا کوئی نہیں، پر میں نبی نو یا نبی کہہ کے دسنا چاہنا جے تینوں کدے نبی نو پکارن دی لوڑ پہ جائے اونج پکار نہیں جی میں تیرا رب پکار دا. پکار میرے نبی نو جی میں تیرا رب پہ پکار دا ہے.
تو سنیے اے سارے نبیوں نو اللہ نے قرآن چ یا کہہ کے پکارا ہے تے جڑا رب کم کرے تے سانو بھی دعوت دے تے اسی کیوں نہ کریے اسی کیوں نہ نبی نے یا رسول اللہ تے یا نبی اللہ کہہ کے پکار گئے قرآن وچ تے اللہ نے قل یا ایھا الکافرون کہہ کے کافروں بھی یا کہہ کے پکار لیا یا ایھا الانسان کہہ کے اللہ نے مینوں تے تہانوں بھی پکاریا ہے یا ایھا الناس کہہ کے اللہ نے سارے انسانیت نو مخاطب فرما لیا تو اسی کیوں نہ یا آکھیے کیوں نہ یا آکھیے اے تے میں تے تسی ہیں نا آؤ چونکہ معجزات بھی نال سنانے نے اس سے عنوان دے تحت عرض کرا مولا علی فرماتے ہیں ایک دن میں نبی پاک دے نال پہاڑاں دی سیر واسطے گیا فرماتے ہیں فمستقبلہ شجر ولا حجر الا وهو يقول السلام علیک یا رسول اللہ فرماتے ہیں رستے چ جڑا درخت پہاڑ تے پتھر آیا او دے چوں آواز آئی السلام علیک یا رسول اللہ ایک بار سارے سننی بولو السلام علیک یا نہیں سارے نہیں بولے یا سنی ماں دا پتر بولے یا اچھا جنہوں انج لگدا مینوں حضور پہ سن دے نے او آکھے یا رسول اللہ ایک دن نا حضور سیر کر دے مدینے چ نکلے جنگل چ گزر ہویا تے سرکار دے کنا چ نا کسے دی بڑی دردناک آواز آ رہی تو بڑی درد نال پکار دے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ با الفاظ دیگر کماتے آواز آ رہی یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر ہم مغرقن خود یدی سہل لنا اشکالنا تے جے آنکھو تے پنجابی سیال کوٹی تے فیصل آبادی زبان تے ترجمہ کر دے وہاں تسی بولے نہیں تے کر میں دینا سی خورے لنگر ہے کہ نہیں پر میں نو اے پتہ ہے جی کھا کے بیٹھے اے کم ماڑا کیتا جی ساڑھے سیال کوٹ کہندے نے کہ بھکھا بٹیرا بہت لڑدا تے ساڑھے سیال کوٹی بھی کہندے نے کہ جیدا کھائیے او دا گائیے جیدی امی نے دس کے بھیجا نا تو پلیائی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ قولیں دے والی دے کلنا جی آبادیں آ رہی ہیں سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا نہیں بھائی ہاتھ کھڑے کر لو کھیاں بند کر لو اج تو بد خضرا دا تصور کر گئے اپنی ساری زندگی دا دکھڑے اپنی گودی چ رکھ گئے آؤ اج معافت بانے اج مہی نو سنا جائیے کہ سارے مل کے میرے نال پڑھیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دیوالی آواز والے جا رہے کون پیڑے دردہ دینا پکار دائے نبی کریم نے جھاڑی دے پیچھے جا کے بیٹھے آؤ اے پکارن والا انسان نہیں جنگل دا جانور ہرنی ہے اس ہرنی دا پیر پھندے تے پھسے آئے نالے پھندے والی اشارہ کر دیئے نالے اردہ کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دیوالی نے فرمایا کیوں بھی پکارنی ہے عرض کر دیا کملی والے کہ یہودی نے پھندا لگایا آج تل دل گزرے پھنس کے بیٹھیاں کملی والے آیا دادی دے فرمایا میں دیا داد کر دے یہودی نے پوچھنا میرا شکار کتھے گیا عرض کر دیا کملی والے سامنے پہاڑ ہے او دے وچ غار ہے او دے چ میرے دو چھوٹے چھوٹے بچے نے آج دل دل گزرے میرے بچیاں دودھ نہیں پیتا سنے آیا دادی دے دے وعدہ کرنی
بچیاں نو دودھ پلا کے شام تے پہلے آ جاواں گی میرے نبی نے ہرنی دا پیر کھولیا ہرنی چھلانگا مار دی لگی جا رہی میرے آقا فرمایا ٹھہر جاؤ اپنا پیر نبی نے پھندے تے رکھے آؤ فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی چھلانگا مار دی جا رہی ادھر یہودی آ گیا کہنے لگا محمد میرا شکار کیوں چھڑایا فرمایا شام پہلے آ جائے گی کہنے لگا شکار کدے پھندیا جو نکلے واپس نہیں آئے فرمایا نبی نال وعدہ کر کے گئی ادھر ہرنی دروازے جب پہنچی بچیاں نے مان جب ہمارے آؤ کہنے لگی میں جلدی کرو دودھ پی لو میں جانا ہے بچے کہنے لگی اماں دن دن دے بہت ہی آئی ہیں پھر جان دیا گلہ بھی کرنی ہیں کہنے لگی میں نبی نال وعدہ کر کے آئی ہوں بچے کہنے لگے اماں سبھی دودھ نہیں پینا اسا نبی ویکھنا ہے نوجوان ہرنی اپنے بچے لے کے آ رہی ادھر سورج ڈبدا جا رہا یہودی کہنے لگا محمد آویت سورج ڈب گیا ہی فرمایا آویت ہرنی بھی آ گئی ہرنی آ کے میرے نبی دے قدموں دے بوسا دیتا میرے نبی نے پیر اٹھایا ہرنی نے پھندے جے پیر رکھے آؤ یہودی دیاں چیخاں نکل گئی قدم پھڑ کے کہنے لگا سنے آؤ آج پتہ چلے ہیں انسانہ دا ہی نہیں جانوراں دا بھی رسول ہے ہرنی دا پیر کھولے کے کہنے لگا انہوں میں آزاد کیتا ہرنی اپنے بچے لے کے جا رہی قدم پھڑ کے کہنے لگا سنے آؤ انہوں تے میں آزاد کیتا ہے جاندہ جاندہ کلمہ پڑا منوں دو دخت آزاد کرائی انہوں آزاد کیتا ہی انہوں میں بھی آزاد کرا یا ایوہ النبی جانور کہنے یا رسول اللہ پتھر کہنے یا رسول اللہ درخت کہنے یا رسول اللہ سننی کیوں نہ کہنے یا رسول اللہ رب بھی آکھے یا رسول اللہ تے جگ بھی آکھے یا رسول اللہ اسی کیوں نہ آکھیے پھر یا رسول اللہ تو اللہ نے فرمایا ایوہ النبی اے غیب دیا خبرہ دینے والے محبوب یاد رکھو نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا زمین تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے جنہوں غیب نہ ہوئے علم نہ ہوئے او تے نبی ہوندہ ہی نہیں الذین یؤمنون بالغیب اللہ فرماندہ ایمان والے اونے جڑے غیب تے ایمان لے ہوندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون اللہ فرماندہ مومن اوے جڑا غیب تے ایمان لے آوے تے مینوں سچی دس مومن جڑے غیب تے ایمان لے آوندا او غیب مومن نو کنے دسے نبی نے نا بھائی نبی غیب دسیا تے مومن ایمان لے آیا نا تے پھر ایمان والا بنیا تو مومن تے ہوندا ہی ہوے جڑا غیب تے ایمان لے کے آوے تے اسی کیوں نہ پھر نبی دے غیب تے ایمان لے کے آئیے وما ہوا اللہ الغیبی بدنین اللہ فرماتا نبی غیب دی خبراں دین چ بخیل نہیں لوگ کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا خبریں تیری کیڑی دیوار ہے ایک دن صحابہ نہ سفر کر رہے پانی دی لوڑ پہ گئی صحابہ نو میرے نبی فرمایا علی جی یا رسول اللہ فرمایا ایک صحابی نو نال لائے تے آ جڑا پہاڑ ہے نا ادھے پیچھے ایک عورت اونٹ دے اتے دو پانی دے مشکیزے لٹکا کے لے کے جا رہی ہے انہوں پھڑ کے میرے کو لے جائے تو کہنا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا ویخ میرا نبی پہاڑ دے پیچھے دی پیادہ صدا ہے ایک میرا نبی پہاڑ دے پیچھے دی پیادہ صدائی یا ایوہ نبی فرمایا اے نبی اے غیب دی خبر دینے والے محبوب انا ارسلنا کا شاہدہ فرمایا محبوب اسا تو ہنو شاہد بنا کے بھیجیا ان شاہد کنو کہتے ہیں شاہد دمانا گواہ کہ گواہ او ہوندہ جڑا موقع تے حاضر ہو گئے اے ہون کو بیلی آوے تے محفل ویچ آکے تے ویخ کے جاوے محفل ہو رہی او تھے جا کے لوگوں نے دسے بھائی کھیچیاں بڑی سونی محفل ہو رہی نبی پاک دا میلاد منایا جا رہے انہوں لوگ پوچھن تو ویکھیا ہے کبھی ہاں میں اکھنل ویخ کے آیا پتہ لگا گواہی ہو دیندہ جنہیں ویکھی نہیں سمجھے ہو رسان کر دے وہ آدم آئے تھے آدم نے فرمایا اللہ ایک کو یہ قوم نے پوچھا تو ہانو کی نے دسے فرمایا جبریل نے
کیونکہ اللہ دی پہچان دو ذریعے تے ہوندی یا وحی دے نال تے یا مظاہر فطرت دیکھ کے. ایدی بحث وچ نہیں میں الجھنا, میں آسان کر کے سمجھانا ہے. آدم آئے تے فرمایا اللہ ایک کوئی ہے. قوم تے اولاد نے پوچھا ابا جی تانوں کنے دسے؟ فرمایا جبریل وحی لے کے آئے نے. وما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا. حضرت نوح علیہ السلام آئے, انہاں بھی فرمایا اللہ ایک کوئی ہے. آکھیا جی تانوں کنے دسے؟ فرمایا جبریل وحی لے کے آئے, انہیں دسیا. حضرت موسیٰ, عیسیٰ, حضرت ابراہیم, زکریا, حضرت یوسف, حضرت یعقوب, حضرت زکریا, حضرت یحییٰ, حضرت داؤد, حضرت سلیمان, حضرت سارے نبی آئے نا. ہر نبی نے آکھیا اللہ ایک کوئی ہے. قوم نے پوچھا کنے دسیا؟ آکھیا جبریل نے. تے جدو آئی نا شب معراج تے جبریل سدرہ تے رک گیا تے میرے نبی فرمایا تیرے آکھے سارے نبی آکھیا اللہ ایک کوئی ہے, تو ویکھیا ہے؟ کہندا سچی پوچھے تے ویکھیا میں بھی کوئی نہیں. او سراخ جو اللہ دیئے تے موسون کے نبیوں تک پیغام پہنچا دیندہ رہے. کالند والی جڑے ویلے میں راج کر کے واپس سے آئے, اللہ نے رجا فرمایا قل ہو اللہ احد. اللہ نے فرمایا کملی والے تو بھی کہہ دی اللہ ہی کوئی ہے. میرے نبی کو صفا کھلو گئے, فرمایا لوگو اللہ ہی کوئی ہے. لوگاں پوچھیا کنے دسے آ جائیں؟ فرمایا دسیا کسے نہیں, ویکھ کے آیا ایک کوئی. میرے نبی دی ویکھی گواہی, پتہ لگ گیا گواہ او ہوندا جنہیں ویکھیا ہوئے. تسی بولے ہی نہیں سبحان اللہ. میں ایدے تے قرآن دی آیات پڑھاں تے ڈھیر لگا دے. الحمدللہ حافظ قرآن کہ میں لفظ شاہد تے گفتگو کرا. فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا. اے سویرے کوئی اکھاں تو نبی نہ ہوئے تے او چلا جائے عدالت گواہی دے. تو او جا کے جب راتی کھیچیاں جمع فل ہوئی ہے جی, عدالت وچ ججوں نے پوچھے کہ تو محفل وچ حاضر سے؟ وہ کہے بالکل میں اوتھے بیٹھا سا جی, میں آسی صاحب دی تقریر سنی. تے جج پوچھے اس نبی نے نو کہ تو محفل ویکھی بھی ہے؟ وہ کہے گا جی ویکھی میں نہیں تے اونج میں موجود سا کیونکہ میں نو نظر نہیں آندا, ویکھیا میں کچھ نہیں. اونج میں اتھے حاضر سا. او دی گواہی منظور ہوئے گی؟ نبی نے دی گواہی شریعت منظور نہیں, کیونکہ وہ حاضر تے ہوندا پر ناظر نہیں ہوندا, انہوں نظر نہیں آندا. پتہ لگیا گواہ ہوندا ہی ہوئے جڑا حاضر بھی ہوئے. میں توڑے بڑے بڑے رولے چھوٹے چھوٹے جملے چ موقع چلے. حاضر بھی ہوئے تے ناظر بھی ہوئے او گواہ ہوندا ہے. تسی پوچھو گے آسی صاحب شاہد دا معنی گواہ ہوندا ہے, حاضر نہیں ہوندا. تو تسی حاضر کیوں کہہ رہے ہو؟ چلو ادھر تے بھی دلیل. نماز جنازہ دی دعا پڑھ دیو نا تے تیسری تکبیر دے بعد کی پڑھ دیو؟ اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا. کی کہنے اللہ ساڑھے مردیاں نو بخش دے, ساڑھے زندیاں نو بخش دے. وشاہدنا, جڑے حاضر رہنا جڑے جنازہ پڑھنا ہے انہاں نو بھی بخش دے. وغائبنا, جڑے غیب نے نہیں آئے انہاں نو بھی بخش دے. سچی دس جے جنازے دی دعا وچ شاہدنا دا معنی حاضر ہو سکدا ہے تے قرآن چ انا ارسلناک شاہدا دا معنی حاضر نہیں ہو سکدا. بھائی جی اتھے حاضر ترجمہ بن سکتا ہے تے ایتھے کیوں نہیں ترجمہ شاہد دا گواہ تے حاضر ہو سکتا؟ پتہ لگیا نبی حاضر بھی ہے تے بولو بولو حاضر بھی ہے تے نادر بھی ہے. پر اے نہیں, اے بھی ہن یاد رکھیا جے نبی اے نہیں کہ جدو آئے تے اودوں حاضر ناظر سن. نہیں, آج تے میں دسنا ہے کہ نبی جدو نہیں نہ آیا جے میرا نبی اودوں بھی حاضر و ناظر سن. تسی پوچھو گے آسی صاحب دے ہوتے کو قرآن دی دلیل تے چلو میں ایک قرآن دی آیت پہلے پڑھ لما تاکہ بات پاکی ہو جاوے. پڑھیے قرآن جاکھو سبحان اللہ. تھوڑا جا حولا بولو, بار آواز نہیں جانی چاہیے. تے ہاتھ تے چکنا ہی نہیں مات کدرے کو شہید ہی نہ ہو جائے. فرق ہوندہ جے لنگر پہلے کھواندہ. اچھا بولو سبحان اللہ. بلا کھا کے بھی بولے جاندہ. میں نے 3 سال ہو گئے نا, میں کھان تو پہلے تقریر کی تھی, بعد نہیں بولے جاندہ تھا.
اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. اللہ نے فرمایا یہ وہی نبی آیا جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود سی تے انجیل وچ بھی موجود سی. ساڈا بچہ پیدا ہوئے تے ماں پوچھدی ابو نو کیدا نا کی رکھیے، باپ پوچھدا دادی نو ایدا نا کی رکھیے، دادی پوچھدی دادی نو ایدا نا، چاچے تے پھوپھیاں مشورہ کر دین بچہ پیدا ہویا دا نا کی رکھیے. پتہ چلیا اسی آئیے تے پھر نا رکھیا جاندا ہے. ساڈے ذکر پھر ہوندے نے جدوں اسی نہیں سا نہ آئے تے لم یکن شیئا مذکورا، اسی اس قابل ہی نہیں تھا کہ ساڈا ذکر بھی کیتا جاوے. پتہ ہی نہیں سی آنا کہ نہیں آنا، آئے تے ذکر شروع ہو گئے. ایک ہی مدینے والا جے آیا بھی نہیں تے رب نے محبوب دیاں تماں پا بھی دیتی آ. محبوب دے نا دیا تو ماں تائیوں تے آدم فرماتے ہیں جدو میں جنت چ گیا نا، جدو اللہ میں نو بنا کے جنت چ بھیجا تے فرماتے ہیں جنت دے مین گیٹ تے محمد دا نا لکھیا. جنت دے درختاں دے پتیاں تے محمد دا نا، فرشتیاں دی اکھیاں دے وچ محمد دا نا، ہوراں دی اکھیاں دے وچ تے فرشتیاں دے پراں تے بازواں تے محمد دا نا. ہر جگہ محمد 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 پہ ہوئی ہوئے. ایتھے ہی محمد محمد نہیں پئی ہوندی، اوتھے بھی محمد. تسی کوٹھی بنا کے دے بار نیم پلیٹ کی لگا دے چیمہ ہاؤس، چٹا ہاؤس، جٹ ہاؤس، بٹ ہاؤس، ملک ہاؤس، چودری ہاؤس، ہے نا؟ پتہ کیوں؟ تاکہ آن والیاں نسلاں نو پتہ لگے گھر کی نے بنایا سی دا مالک کون سی. رب نے جنت بنا کے مین گیٹ تے محمد دا نام لکھ کے دسیا جنہ جنہ جنت چاہنا انہوں نے پتہ لگے بنائی رب نے نام محمد دلا دیتی ہے. اسی اجے آئیے تے ذکر ہوندہ ایک کوئی مصطفیٰ جڑے آئے بھی نہیں تے ذکر مصطفیٰ دے، ذکر مصطفیٰ دے. ایک مٹھی جی گل سنا ماں ہون میں کیڑا کلیا ورطان تے سبحان اللہ بولو گے. میں نے پتہ ہے رات 2 بجے بندہ سبحان اللہ کہیں جو گا رہندہ ہی نہیں. یقین کرو رات 2 بجے بندہ تقریر کہیں جو گا بھی نہیں رہندہ. اچھا سبحان اللہ بولو میں توڑی سبحان اللہ نہ تقریر سنانی ہے بھائی. ایک دن حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں نبی پاک نہ پہاڑا چ نکلیا تے ایک بڑے راجہ بابا لاٹھی ٹیک دا او دا جسم پہ کمبے تے حضور کو لائے تے کہندا السلام علیکم. نبی پاک نے دول ویکھے نہیں جواب ہی نہیں دیتا. حالانکہ سرکار فرماتے ہیں کہ سلام نو عام کرو. صحابہ انہا السلام علیکم کہندے سننا. ایک صحابی نے صبح صبح دوسرے نو ملنا تو انہیں کہنا السلام علیکم، دوسرے کہنا وعلیکم السلام. دوبارہ ملاقات ہونی نا تو جنہیں صبح سلام کیا انہیں چپ کرنا، جنہیں صبح جواب دیتا سی انہیں کہنا السلام علیکم، کہنا وعلیکم السلام. تو حضور سویرے سلام کیسی ہون کیوں نہیں آکھیا؟ فرمانا صبح میں سلام کیسی منو 20 نیکیاں ملیاں، تو جواب دیتا تینوں 10 ملیاں. ہن تو سلام کر میں جواب دیواں 30 تیریاں 30 میریاں. ویخ ماؤ بینہم دا منظر. صحابہ دی ملاقات ہونی نا تو ایک نے کہنا السلام علیکم، دوسرے کہنا وعلیکم السلام. کٹھیاں گلہ کر دے ٹوڑ دے جانا. سامنے جو کیمرہ ہے نا یا پلر ہے اس طرح درخت رستے چاہونا نا تو ایک صحابی نے درخت دے ادھر گزرنا تو ایک نے ادھر گزرنا تو پھر دوبارہ ملنا کہنا السلام علیکم. انہا سلام فرما دے سن صحابہ. وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا. اللہ فرماتا ہے جے سلام کو کرے نا تے انہوں ادھر چنگا جواب دیو تے جے چنگا نہیں دے سکتے تے انہاں تے کہو جنہاں انہیں کیا. جڑا ہون آگے نا ہائے ہائے تے بائے بائے ہے نا. السلام علیکم دی جگہ ہائے آگے، السلام علیکم دی جگہ بائے بائے آگے. اسلام نے تنو بڑا سونا جا عقیدہ دیتا ہے سونا جا تنو منظر عطا کیتا ہے کہ بس السلام علیکم کہہ ورحمت اللہ کہہ وبرکاتہ کہہ. اتنی دعا اتنے میں تقریباً جمعہ پڑھایا بڑا لمبا سنو گے تو انشاءاللہ تو انہوں دی فضیلت پتہ لگے گی. او بابے سلام کی تا میرے نبی جواب ہی نہیں دیتا. حضور فرماتے نے بابے نے تو کون ہے؟ کہنے لگا میں شیطان دا پوترا ہوں، میں انسان نہیں جن. حضور نے فرمایا تیری عمر کتنی؟ عرض کردہ یا رسول اللہ جدو آدم علیہ السلام جنت و زمین تے آئے سن اس ویلے میں چھوٹا جا بچہ سا. تے جدو حضرت نوح علیہ السلام دے دور جو طوفان آیا اس ویلے میں چھوٹا جا بچہ تے میں پہاڑاں تے دوڑا لگاندہ سا، لوگاں یہ چیزاں چوری کر کے کھا لیندہ سا، لوگ آپس سے لڑ دے سن تے میں حاسدہ سا. حضرت عمر فاروق سمجھ گئے کہ انہوں حضور نے جواب کیوں نہیں دیتا ہے تے بڑا پرانا پاپی ہے، اے بڑا پرانا پاپی ہے.
یہ تو شیطان ہے. وہ کہنے لگا یا رسول اللہ میں نہ رنج تے ناراض نہ ہووں میں حضرت موسیٰ قدیم دے ہاتھاں تے توبہ کیتی تو نہ کل تورات پڑھدا رہا. حضور فرمایا میرے کل کی لینا ہے؟ ہن تساں سبحان اللہ نہ آکھی جڑا میں پہلے میرا جملہ سن لو کہ نے جواب کی دیتا جنوں حضور دا امتی ہون تے ناز ہے نا او تے ضرور بولے گا. حضور نے فرمایا بابے نو میرے کل کی لینا ہے؟ تے بابا کہنے لگا کملی والیا آدم تو لے کے عیسیٰ تائیں میں جڑے نبی نو ملیا نا ہر نبی نے مینوں آکھیا سی محمد نال ملاقات ہوئے تے میرا سلام کہہ دے. پتہ لگا جدو کملی والا نہیں بھی نہ آیا تے ذکر ہو تو بھی سونا دے. میرا دل کردہ میں ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ. آربان سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا سرور عالم چھوٹ سی عالم سارا وہ حد بحد درود نبی تے جیدہ ایڈ پسارا وہ میں قربان تھی باہو جنہ ملیا نبی سہارا. انج کرے سویرے نہ کسے فروٹ والی دکان تے تھوڑی دیر کھلو کے ویکھو بلا کوئی سارے دن چنگا کے انج دا بھی آندا ہے جیڑا دکاندار نو کہے کہ اے پیسے پورے لے لو تے تہاڈی دکان تے جیڑا گلیا تے سڑیا فروٹ ہے نا او مینوں دے دو. کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے وے تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں پیسے پورے دیتے نے سودا کھا لے. یار تو تے میں 10 درجن کیلے چ گلیا کیلا قبول نہ کر گیا. اس نبی دے کرم تو صدقے نہ جاواں جنے تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پا لے. کیا کہ گندے مندے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دے مگا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں کریا کرن گے. میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا. اے محفل وچ کوئی بندہ آخر تے جڑا آوے اونوں بیٹھن دی جگہ کتھے ملدی ہے؟ آخر تے نا بھئی اصول ہے جڑا آخر تے آوے اونوں جگہ بھی آخر تے ملدی ہے. اس نبی دے کرم تے فضل تے رحمت تو میں صدقے نہ جاواں آئے اسی ساری امتاں تو بعد چواں تے جنت جساں سارے تو پہلے جہاں. اس نبی دے کرم نہیں میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا. اس نبی دے کرم. گرامی قدر حضرات